11 محرم دا دن آیا نا تے یزیدیاں نے صبح صبح امام حسین دا ایک اونٹ ذبح کیتا اونٹ ذبح کر کے او دی کھال اتاری گوشت بنایا سالن بنایا روٹیاں بنایا تو یزید لشکر چلان ہو گیا کھانا تیار ہے آؤ سارے کھانا کھا لو سارے یزیدی فوجی بیٹھ کے جدو کھانا کھامن لگے نا تے او سارا سالن خون بن گیا ایک یزیدی نے آکے امام زین العابدین نو کوڑا ماریا 14 سال عمر ہو گئے اجے کل یتیم ہوئی مدینہ چھڑ کے پردیساں چاہ کے تے ریت دے زدیاں تے بیٹھے بخار اتنا شدید ہے کہ بار بار بخار نہ غسی دے دورے آ رہے بھوک بھی لگی ہے پیاس بھی ہے تے کوڑے بھی مارے جا رہے ہیں کوڑا مار کے تے کہ یزیدی پوچھدا تو سانو دسیا کیوں نہیں کہ تیرا اونٹ بیمار ہے آپ نے فرمایا میرا کوئی اونٹ بیمار نہیں انہاں آکھیا اسا تیرا ایک اونٹ ذبح کر کے سالن بنایا ہے صبح دی محنت کی تھی دوپہر ویلے جدو کھانا کھامن لگے ہاں تے سارا سالن خون بن گیا ہے امام زین العابدین نے فرمایا ظالموں میرا کیڑا اونٹ ذبح کیتا ہے وہ کہنے لگا جڑا اونٹاں دی قطار جو 5ویں نمبر تے اونٹ سی اساں او ذبح کیتا ہے امام زین العابدین دی چیخ نکل گئی تے رو کے فرما دے ظالموں نو کیوں ذبح کیتا ہے او دے تے لے کے تے میرا ویر اکبر مدینہ آیا سی آپ نے فرمایا لو یزیدیو ہن رب دی قدرت دا ارادہ ہے کہ رب نے سانو جنہ ذبح کرانا سی تے امتحان لینا سی لے لیا ہن رب نے حسین دا کوئی جلوہ بھی ذبح نہیں ہون دینا فرمایا ہن ذبح ہون دیاں واریاں تو ہاڑیاں جے خدا دی قدرت دے قانون بدل گئے فرمایا تیاری کر لو ساڈا امتحان مک گیا تے تہاڈا امتحان شروع ہو گیا جے نوجوان سمندری دے رہن والے ہو 11 محرم تے 12 محرم تک یزیدی کربلا دے میدان وچ رہے انہاں 3 دناں وچ انہاں ظالماں نے اپنی لاشاں کربلا دے میدان وچ ارد گرد دفن کر لئی مگر امام علی مقام تے آپ دے رفقا دیاں لاشاں اونجی کربلا دے میدان وچ بکھریاں پیاں نے جدو اپنی لاشاں دفن کر رہیاں تے اچانک یزیدیاں دے خیمیاں جو آواز آئی اے حسینیاں تے انہاں دے سارے قافلے والے نو گرفتار کر لو ہن آؤ میں تانوں قافلہ سناواں جڑا مدینے تو ٹریا سی تے کربلا دے میدان چ آیا آؤ ہن میں دساں کربلا تو مڑ مدینے تک کیویں آیا امام زین العابدین دے پیراں چ بیڑیاں تے ہتھاں چ ہتھ کڑیاں تے گلے چ لوہے دا توق پہنا دتا گیا رسول اللہ دیاں دیاں نو گرفتار کر کے اونٹاں دیاں پشتاں تے بٹھایا قاری نثار صاحب میں کتاب وچ پڑھیا کہ انہاں نے اونٹاں دی پشت تے گدی بھی نہیں رکھی تاکہ انہاں نو ہڈیاں چبن تے انہاں نو درد ہو گئے جب اونٹاں دیاں پشتاں تے بٹھایا گیا نا رسول اللہ دیاں دیاں نو اور آخری اونٹ تے سیدہ سکینہ تے بیٹھن دی باری آئی 7 سال دی بیٹی تے دکھ کدے ویکھے نہیں سی ماں دی گود وچ کھیڈن والی تے پیو دے سینے تے سون والی انہیں دکھ ویکھے تے آج امام حسین نو ویکھن جی کر دے تے باپ دا سر اتنی دور ہے کہ درمیان وچ اونٹاں دی قطار تے پہلے اونٹ دی مہار امام زین العابدین دے ہتھاں وچ ایک ہاتھ وچ اونٹاں دی مہار ہے ایک ہاتھ وچ امام حسین دے سر والا نیزہ ظالمہ پکڑا دیتا باپ دے سر وچ خون پتر دے چہرے تے پیا ڈگ رہے منظر دے ذرا اپنی اکھاں دے سامنے منظر تے لے آؤ 14 سال دی عمر ہوئے اگے ویکھ دینے تے باپ دا سر نظر ہی ہوئے پچھے ویکھ دینے تے محمد دیاں گرفتار نظر آؤں دیا امام زین العابدین کو بخار بھی بڑا شدید ہے جب ٹرن لگا نا قافلہ سیدہ زینب فرما دیا اے زین العابدین پتر نہ ظالمانو کہہ کہ جب ٹرن تے جاندی باری میرے ویر حسین دی لاش دے کولو گزرن میں جاندی باری ویر نو مل جاواں جدو قافلہ ٹریا تو سیدہ زینب امام زین العابدین دی لاش کو گزریاں اس ویلے کی حال ہویا میرے کو تے الفاظ نہیں کہ منظر دیواں پر نوجوانہ میرا ایمان ہے کہ بی بی زینب قیدن بنے کے ہوئے شام بلے جدوں چلی کب گیا سی عرش خدا ماداؤں نالے قبر رسول دی حلی
قافلہ جڑے ویلے کربلا دے میدان جو نکلے آؤ سامنے ایک بستی آ گئی امام زین العابدین نے ویکھیا ایک کسائی بکری پہ ذبح کر دائے بکری نو ذبح ہوندیاں ویکھے کربلا یاد آ گیا فرمایا کسایا اس بکری نو پانی پلایا یا نہیں پلایا کہنے لگا جی میں نو مسئلہ یاد ہے جانور ذبح کری انہوں پانی پلا کے ذبح کری دائے انہوں میں پانی بھی پلایا انہوں میں پٹھے بھی پائے نہیں امام زین العابدین رون لگے پہ فرمایا کہ دے ظالم و کفیو جانورانوں پانی پلا کے ذبح کر دے ہو سانو پیاسا ہی ذبح کر دیتا جی نو جوانوں قافلہ ٹرتا جا رہے آؤ جڑے بلے سامنے کفے دا بازار آیا ادھر ادھی رات ویلا سیدہ سکینہ سارا دن باپ والے ویکھدی رہی دور تو باپ دا چہرہ نظری بھی ہوندا ہے نالے بابا بابا کہندی ہے نالے سیدہ سکینہ روئی جا رہی نوجوانوں جڑے ویلے رات ویلا ہو گیا انہی دور تو سکینہ نو بابا نظری نہیں آ رہے اپنے اونٹ تے کھڑی ہو گئی کدھرے بابا دا چہرہ نظری آ جائے جنہیں اونٹ دی مہار پکڑی ہے اسے ظالم نے سیدہ سکینہ نو تھپڑ مارے آؤ سیدہ سکینہ اونٹ تو زمین تے ڈگ پئی آؤ نوجوانوں قافلہ ٹرتا جا رہا سکینہ بازاں پہ مار دی ہے میرے ویر اکبر میں نو نال لے جاؤ قاسم ویرہ نال لے جاؤ عباس چاچا میں نو نال لے جاؤ آبادہ دے کے گدیاں پھو جان سکینہ ڈگ پئی ہے نوجوانوں ادھر قافلہ ٹرتا جا رہا اچانک تھوڑی دیر دے بعد امام حسین دے سر والا نیدہ زمین جو کھب گیا یزیدی بڑا زور لگا دینے نیدہ اکھڑ دا نہیں ایک یزیدی نے امام زین العابدین کو کھوڑا مارے آؤ کہنے لگا تیرا باپ قرآن پڑھ سکتے انہوں پوچھ تیرا باپ ٹردہ کیوں نہیں امام زین العابدین نے ہاتھ جوڑے عرض کی تھی بابا کھوڑے نہیں کھدے جاندے بابا دسو ٹردے کیوں نہیں امام حسین دے لباں جو آواز آئی فرمایا پترہ کی میں ٹراؤں میری سکینہ اونٹ تو ڈگ پئی ہے امام زین العابدین فرماؤں لگے پھپھی اماں میرے پیران چھ بیڑیاں ہونے دوڑیا نہیں جانا ہو ذرا بیکھا جی سکینہ کی تھے رہ گئی سیدہ زینب فرما دیا میں قافلے دے پیچھے دوڑنی آؤ فرما دیا پیچھے آکے بیکھے آؤ نکی جی سکینہ دی رات ویلے ریتے لیٹی ہے اب آدھا دے کے کہہ رہی ہے بابا کوئی نہیں سن داؤ بابا تسی رک جاؤ توڑی سکینہ ڈگ بئی ہے سیدہ زینب نے چکے سینے دینا لگایا لے کے سکینہ نے اپنے اوڑ دے لے آیا گودی جی بٹھا کے تھپکیاں دے کے سلایا نوجوانوں قافلہ گزر دا جا رہے آؤ جڑے بلے کوفے دے بازار جو قافلہ گزرے آؤ لوگ اٹھیں دے چڑھ کے تماشا پہ بیخ دینے نوجوانوں ایک اچانک مائی وڈیری اپنے گھر دے مکان جو بارے آئی سیدہ زینب دے قریب آکے انہیں سکی روٹی دے ٹکرے اگے کیتے کہنے لگی بیٹی کہتی لگنی ہے اب بھوکی دے پیاسی بھی لگنی ہے بیٹی یہ سکی روٹی دے ٹکر کھا لائے او زینب کتے برگا سخی مدینہ جو کسے بیکھے آئی نہیں آج پردیساں میں جمعین سکی روٹی دے ٹکر پیش کیتے سیدہ زینب رو کے ٹکر ہٹا کے فرما دیا نے اماں اسی منگن والے نہیں اسی بندن والے نالے فرما دیا اماں بیکھی کدرے صدقہ نہ آئے ہوئے مائی سیدہ زینب دی آواز سن کے کہنے لگی بیٹی تو کون ہے رو کے فرما دیا نے اماں کہہ دیا زیادہ نہیں پوچھ دیا تائی کہنے لگی بیٹی میں نہیں پوچھ دی ننو تیرے بھی جو مدینے والی فاطمہ دی خوشبو آئی ہے آج انہیں مہینے دے بعد پردیس میں جمعوں دا نہ آیا ہوں سیدہ زینب چیخ مار کے رون لگے پئیاں اونٹ اتر کے مائی دے نالو دے گھر دے دروازے جب گئیاں فرما دیا نے اماں دس تو مدینے والی فاطمہ نو کی میں جاننی ہے مائی رو کے کہنے لگی بیٹی کی دساؤ جدو جبان سا مدینے بس دی رہی ہوں نہ سیدہ دارہ دے برتن دھوندی رہی ہوں ایک دن میں برتن پہ دھوندی ساؤ سیدہ فرمان لگیاں بی بی کتھے دے رہنا والی ہیں
میں عرض کی دی سیدہ میں کوفے دی رہن والی آؤ کوفے دا نام سن کے بڑی دیر سیدہ روندیاں رہی آؤ میں عرض کی دی سیدہ روندیاں کیوں آؤ آپ نے فرمایا بی بی روندی وجہ نہ پوچھ ایک میری گلی یاد رکھی کدے بیلایا بے گا تیرے کوفے دیاں گلیاں جگہ قیدیاں دا قافلہ گزرے گا انہاں پردیسیاں نو پانی پلا دے بھی ہو سکے انہاں پردیسیاں نو کھانا کھلا دے بھی مائی کہن لگی جب ڈیری ہو گئی اچانک آباد قیدیاں دا قافلہ پہ گزر دائے محمد دی بیٹی زارا دی گلی آدھے آئی میں گھر جب دیکھا پانی بھی کوئی نہیں کھانا بھی کوئی نہیں سکی روٹی دے دو ٹکر ملے اوہی لے کے آ گئی سیدہ زینب سن کے روندیاں نہیں فرما دیا نے اما انہاں ویلیاں دی کوئی اور گل سنا دے مائی کہن لگی بیٹی جدوں میں مدینے بس دی رہی سیدہ زارا دی ایک چھوٹی جی بیٹی زینب ہے نانو لوریاں بھی دے دی رہی سیدہ زینب رو کے فرمان لگی اماں ذرا دھیان نلویخ کنوں لوریاں دے دی رہی ہیں میں محمدی ہوئی دوتری زینب مائی دیاں چیخ نکل گئی عرض کر دیئے یا اللہ کیڑے دن وخینی کنہ دبا حیا عورتاں دا نام کدے لوگا بازار چ نہیں سی لے آؤ اے ظالم نبی دیاں دیاں نو بازار چ قیدی بناؤ کے لے آئے نہیں قدم پھڑ کے کہن لگی سیدہ ہے تے میں کوفے دیاں پر میں کوفی نہیں میں تیری ماں دی نوکرانی آؤ سیدہ جدو کوفیاں واسطے بدعا کرو میرے واسطے دعا کر کے جایا سیدہ زینب نے جولی پھیلا لئی عرض کر دیا نیلی چھت والیا اس مہینے پردیساں جسنوں اپنا پرونا بنایا ہے جدو معاشر دا میدان آوے انہوں ساڑا پرونا سمجھ کے معاف کر دے مائی نے چیخ ہماری سیدہ زینب دے قدمہ چڑگی دیو دی روح پرواد کر گئی اے ملک جنا تھی شرما کر دے کہ رب کرے بڑے آیا قیدی بن کے شامن چلی آؤ او علی دیاں جائیاں بے اجازت جن کے گھر جبریل بھی آتے ہیں یہ حسن کے جنہ کے گھر جا حیاء دی وجہ تو جبریل بھی نہیں سی آتا پر آج ظالم اونا رسول اللہ دیا دیانو قیدی بنا کے تے ملک کوفہ تو شام دے بازارہ میں چلے آئے میری ملت دے نوجوانوں قافلہ ملک شام بل ٹوریا نہ جدو ابن زیاد نے ٹوریا رستے دے اندر بڑے شمار واقعات گزرے ایک جنگل میں چھو گزرے توجہ ہے جی میں جدوں واقع کربلا یا کربلا دے بعد دی واپسی سناوا میں کدے اپنے سامنے نے مخاطب کر کے نہیں آکھا کہ سبحان اللہ کہوں بولو بس میں کہنا توجہ نہ سنو کہ کربلا دے بعد بھی ایک کربلا ہے جڑی زین العابدین تے زینب نے ویکھی میں اس کربلا دا ذکر کر رہا ہزارہ میل دا سفر کرنا پھر اونٹا دیا پشتاں تے بیٹھ کے کرنا تے پیدل کرنا دکھ تے پہلے ہی بڑے سارے پر یزید ظالم نے ظلمہ دی حد کر دی تھی پر واہ حسینیوں تو ساں بھی صبر دی حد کر دی تھی امام زین العابدین فرماتے نے قافلہ گزر رہا ساڑا ایک جنگل جو گزرے تے خولی یزید دا فوجی ابن سعد نے کہنے لگا کہ ایسے جنگل دے کنارے تو بالکل قریب میرا گاؤں ہے تے اجازت دے میں تو تسی آج رنگ رات جنگل چو گزارو تے میں اپنی بیوی بچے نو ملا ہوں اور جدو چھتری لے کے ٹورے آتے ابن سعد نے کہنے لگا سی جنگل میں چاہتے حسین دا سر تو اپنے نال لے جا کدھر کوئی حملہ نہ کر دے بے ساڑھے کو لسر حسین نہ لے جا بے اس سر تے اساں یزید نو وخا کے انعام لے
خولی ظالم امام حسین دا سر اقدس لے کے جدو ادھی رات میں گھر پہنچیا تو انہیں ویکھیا کہ وہ بیوی بچے ستے آرام کر رہے، انہیں ویکھیا کہ امام حسین دا سر کتھے رکھا، انہیں تندور دا ڈھکن اٹھایا تو امام حسین دا سر اقدس تندور وچ رکھ دیتا۔ آپ جا کے خولی کمرے چ لیٹ گیا، انہوں نیند آگئی، کتابہ چ لکھیا کہ دی بیوی بڑی اللہ والی سی، تہجد گزار دے 5 وقت دی نمازی سی۔ او دی بیوی جدو تہجد دی نماز پڑھن واسطے اٹھی تو نے ویکھیا کہ تندور وچوں اگ دے شعلے پہ نکل دے رہے۔ اس بیوی نو خیال آیا کہ میں تے رات تندور بجھا کے ستی سی، دوڑ کے جدو تندور دے قریب آئی تو نے ڈھکن اٹھا کے ویکھیا تے اے اگ دے شعلے نہیں، حسین دے متھے دا نور پہ چمکدا ہے۔ اس عورت نے ویکھیا کہ تندور دے اندر ایک دنیا آباد ہے تے سیدہ زہرا پاک امام حسین دا سر اقدس اپنی گود چلا کے تے زلفاں جو کربلا دی ریت صاف کر رہیاں تے نالے رو رہیاں۔ اما خدیجۃ الکبریٰ حسین دی نانی بھی آئیاں، حضرت بی بی آسیہ بھی آئیاں تے اما ہاجرہ بھی آئیاں۔ اس بی بی نے پہچان لیا تے دوڑ کے کمرے چ بڑی گئی تے ویکھیا دے شوہر خولی ستا ہے، انہیں منہ تے تھپڑ ماریا۔ خولی جدو نیند دے خمارے چ اٹھیا تے اپنی بیوی نو پوچھدا مینوں کیوں پہ مارنی ہے؟ تے بیوی پوچھ دی ہے ظالمہ کتھوں آئے ہیں؟ کہنے لگا کہ میں معاذ اللہ حکومت دے باغیاں دے نال جنگ کر کے آیا۔ وہ بول کے کہنے لگی جنوں تو باغی پہ کہنا ہے وہ تے مسجد نبی دا نمازی ہے۔ خولی اٹھ کے بیٹھ گیا تے بیوی نے پوچھا تو کیوں جانی تو تک کدے کوفے جو باہر نہیں گئی تے تو حسین نو کیوں جانی؟ کہنے لگی ظالمہ یاد کر میں پچھلے سال حج کرن مکے گئی سا، کہتی جدو میں کعبے گئی نا تے طواف کعبہ کر کے جدو میں حجر اسود کا بوسہ لین لگی تو اتھے رش بڑا سی، میں تھوڑی سائیڈ تے ہو کے بیٹھ گئی کہ رش تھوڑا ہوئے گا تے حجر اسود کا بوسہ لواں گی۔ اچانک میں ویکھیا کہ ایک نوری شکل والا کعبے چایا تے لوگ حجر اسود نو چھڑ کے دے قدم چومن لگ پے تے میں لوگوں نے پوچھا لوگو اے حجر اسود نو چھوڑ کے کدے قدم پہ چوم دے ہو؟ تے لوگ آکھیا بی بی تینوں نہیں پتا کون ہے؟ آکھیا مینوں نہیں پتا کون ہے؟ تے لوگ کہنے لگے بی بی حجر اسود نو تے نبی نے ایک بار چومیا نا، اے او حسین ہے جنہوں محمد نے 8 سال چومیا ہے، اے نبی دا دوترا حسین ہے۔ کہنے لگی میں مکے گئی تے میں حسین دی زیارت کر کے آئی سا۔ کہنے لگی بے ظالمہ بے حسین دا سر اتار کے لے آئے، آب ایک میرے گھڑ وچ سیدہ زہرا روندیاں آئیاں نہیں، اب ایک اما خدیجۃ الکبریٰ آئیاں نہیں، اب ایک حسین نے عالی مقام دا غم لے کے حضرت بی بی حاجرہ تے آسیہ آئیاں نہیں۔ وہ بی بی بول کے کہنے لگی بے ظالمہ دنیا دی دولت لی حسین دا سر اتار دیتا ہی، کہنے لگی جے حسین دی قدر بکھنی تے جا کدے مکے تے مدینے جا، کہنے لگی تو حسین دی ظلف دا ایک وال کٹ کے لے جاندو نا تے مدینے جا کے کہتا آ حسین دی ظلف دا والے تے لوگاں نے تینو سونے چا تول کے حسین دا وال خرید لینا سے۔ کہنے لگی بے ظالمہ جے تینو دنیا دی اینی پھک سی تے حسین دا سر نہ اتار دا ایک وال ہی اتار کے لے جاندو تینو ساری دولت مل جاندی۔ انہیں آکھا بے قدریا بے حسین دی قدر نہیں کی تھی۔ وہ بی بی چھڑ کے دروازے وال ٹر پئی، خولی آواز دے کے کہنے لگا کتھے چلی گئی؟ کہنے لگی تو نبی دی آل دا دشمن تیرا میرا رشتہ کوئی نہیں، قیامت نو سیدہ زہرا نو منہ کیڑا بکانا ہے۔ خولی بلا کے کہنے لگا اپنے بچیاں دا تے خیال کر، تے بی بی بول کے کہنے لگی تو محمد دے بچیاں دا خیال نہیں کیتا، میں تیرے بچیاں دا کی خیال کراں؟ نوجوانوں میں کتابت پڑھیا کہ اس دن تو بعد اس عورت کو کسے کسے بکھیا نہیں، اس عورت نے خورے کتھے جنگلہ چ جا کے تے ککھاں دی کلی پا کے تے تسبیح تے حسین دے نام دا ورد کر کے زندگی گزار دیتی۔ صبح خولی امام حسین دا سر لے کے قافلے جایا تے آکے ابن سعد نو کہنے لگا کہ میرا دین تے اوتھے کربلا کی تباہ ہو گیا، آج میری دنیا بھی تباہ ہو گئی، نہ گھر بچیا تے نہ باہر بچیا، دین بھی گیا تے دنیا بھی گئی، بیوی بھی بچے چھوڑ کے چلی گئی۔ گرامی قدر حضرات رستے چ ہن کیڑے کیڑے واقعات گزرے پھر کدے عرض کراں گا، پر جدو یزید دے دربار چ لٹیا پٹیا قافلہ پہنچیا نا تے یزید اپنے تخت تے بیٹھا سی،
امام حسین دا سر اقدس تھال وچ رکھ کے یزید نو پیش کیتا گیا تو یزید نے امام حسین دے ہونٹاں تے چھڑی ماری. اس ویلے ایک صحابی رسول بیٹھے تڑپ کے فرمان لگے ظالماں نہ مار انہاں ہونٹاں نو میں نبی نو چومدیاں ویکھیا ہی. یزید کہنے لگا جے تو صحابی نہ ہوندو میں تیرے ٹکڑے کر دیتا. تے آپ نے فرمایا صحابی دا ادب کرنا ہے تے او دا کردا ہی نہیں جڑا محمد دے موڑیاں تے کھیڑ کے پلے. یزید امام زین العابدین جڑے ویلے پیش کیتا گیا تے پیراں چ بیڑیاں ہتھاں چ ہتھ کھڑیاں گلے چ لوہے دا تاؤ کے یزید نے حکم دیتا کہ ڈھول بجاؤ تبلے بجاؤ. انہاں تبلے تے ڈھول بجانے شروع کر دی تے یزید اپنی جھوٹی فتح دے جشن منا رہا. امام زین العابدین بل ویکھ کے کہنے لگا تسی ہار گئے تے اسی جت گئے. آپ نے فرمایا کیویں؟ کہنے لگا تیرے باپ دا سر تھالے چ تے میں تخت تے بیٹھا او ویکھ میرے ڈھول تے میرے نکارے پہ وجدے نہیں. امام زین العابدین خاموش ہو گئے تے ادھر دمشق دی جامعہ مسجد وچوں اذان دی آواز آئی. مؤذن نے پڑھیا اللہ اکبر اللہ اکبر. امام زین العابدین بھی فرماتے ہیں اللہ اکبر اللہ اکبر. مؤذن نے پڑھیا اشہدو ان لا الہ الا اللہ. حضرت امام زین العابدین نے بھی فرمایا اشہدو ان لا الہ الا اللہ. مؤذن نے پڑھیا اشہدو ان محمد رسول اللہ. امام زین العابدین بیڑیاں کھڑکا کے فرمان لگے او اذان دین والیا تینوں ایس محمد دی قسم ایتھے چپ کر جا.